تے میر عثمان علی نائچ دی کاوش ہے، اس نے ایہہ چینل بنایا تے اللہ تعالیٰ اس نوں کامیابی دے۔ آمین۔ اس توں علاوہ پتھر دی ہر کوالٹی ساڈے السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر نال اج دی ویڈیو کرنے شروع۔ تے سانوں پوری امید ہے تسیں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ تے ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہن خوش رہن۔ تے اج اسی پہنچے اک ماربل فیکٹری وچ، تے ایہدا تہانوں وزٹ کراواں دے ماربل فیکٹری دا۔ تے ایتھے جیہڑے ریٹ شیٹ چل رہے نیں، اوہ وی تہانوں مزید دساں دے۔ باقی جیہڑی پتھر the quality, اوہ وی تہانوں دساں دے۔ تے سارا کجھ تہاڈے نال، مطلب، ایہہ پتھر فیکٹری ہے تے تہانوں ایہناں دا وزٹ کرانے آں ٹوٹل ماربل فیکٹری دا، ایہدا کے خرچہ کو ہوندا ہے تے سارا کجھ تہانوں دسنے آں۔ چلو، ایہہ ماربل فیکٹری۔ ایہہ اسی فیکٹری پہنچ گئے آں۔ ایہہ مختلف مشیناں نیں ایتھے۔ ایتھے تہانوں ہر کوالٹی دا جیہڑا نا مال لبھے گا۔ ایہہ پالش کرن والی ہے۔ ایتھے پتھر پالش کیتا جاندا ہے، جیہڑا پوڑی دا ہوندا ہے نا، اوہ پالش کیتا جاندا ہے۔ ایتھے تہانوں ہر قسم دا جیہڑا پتھر ہے نا، اوہ لبھے گا انشاءاللہ۔ ایہہ دیکھ سکدے ہو، ساریاں کوالٹیاں پئیاں نیں تے پتھر سٹاک پئے ہے، کوئی پتھر باہر پئے ہے۔ مطلب ہر ہفتے بعد نا ایتھے کوئی نہ کوئی ٹرک آیا ہوندا ہے۔ باقی اوہ ڈیزائن وی تسی ویکھ سکدے ہو فل۔ ایہہ دفتر ایہناں دا، آفس۔ تے ایتھے جیہڑے منیجر صاحب نیں، اوہ اوہناں دا ناں ہے اقبال صاحب۔ تے اوہناں نال ملاقات کرنے آں تے تہانوں وی سارا کجھ دسنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ہور سناؤ جی۔ ایہہ چاچا اقبال صاحب نیں، ایہناں کولوں ہن سارا انٹرویو لینے آں پتھر دے بارے تے سارا پچھ گچھ کرنے آں ایہناں کولوں۔ تے میری طرف تے سارے تکن آلیاں بھائیاں نوں، سنن آلیاں نوں السلام علیکم۔ اللہ تعالیٰ اوہناں نوں خیر آباد رکھے۔ اچھا، ہن اسی چاچے نوں پچھ لینے آں، پتھر وا کیہڑی کیہڑی کوالٹی دا ہے؟ پتھر دے مطابق پہلاں تے ایہہ میرا چھوٹا بھائی ہے تے میر عثمان علی ناں ایہدی کاوش ہے، اس نے ایہہ چینل بنایا تے اللہ تعالیٰ اس نوں کامیابی دے۔ آمین۔ اس توں علاوہ پتھر دی ہر کوالٹی ساڈے کول دستیاب ہے، کوئی وی جو کسے نوں چاہیدی ہووے تے انشاءاللہ جو چیز اسی دکھاواں دے، اللہ دے حکم نال اوہی دیاں دے۔ دوسرے نمبر دے اتے اس دے وچ جو سانوں معلومات ہے، اوہ اسی اچھے طریقے نال اگلے نوں گائیڈ کراں دے۔ کوئی کوالٹی اچھی ہے تے اوہدا اچھا دساں دے، اگر کوئی کوالٹی کمزور ہے تے اوہدا دساں دے، اگے لین والے خریدار دی اپنی مرضی دی گل ہے۔ دوسرے نمبر دے اتے ساڈا تقریباً 12 سال دے کم چل رہیا ہے۔ تے ایہدے وچ بلڈنگ دا تجربہ تے ساڈا تقریباً 40 سال دا ہے۔ اوہدے وچ اسی بلڈنگ مکان بناندے رہے ہاں پہلاں، ہن ایہہ مٹیریل سیل کر رہے ہاں۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال اسی پچھے بیٹھے آں، کوئی مین روڈ تے نہیں آں، نہ نزدیک ساڈے نیشنل بینک ہے تے ڈینگا روڈ نوناں والی جگہ دا ناں ہے۔ جی۔ تے اوہدے اتے مطلب مین روڈ اتے نہیں ہے فیکٹری، تھوڑی ہٹ کے ہے۔ تے فیر وی الحمدللہ اتھوں جیہڑا گاہک ہے نا، اوہ ختم نہیں ہوندا۔ اوہدی وجہ ایہہ ہے کہ ایہہ جیہڑی چیز دکھاندے نیں، تے اوہی اگلے، مطلب جیہڑا کسٹمر ہوندا ہے نا، اوہنوں اوہی پے کردے نیں جیہڑی چیز دکھاندے نیں۔ ایہہ نہیں اتھے کوئی ہور چیز دکھان دے تے اگاں کوئی ہور بھیجن، ایہہ کم نہیں ہوندا۔ اسی آپوں ایہناں کولوں خریدیا تے الحمدللہ جیہڑی اسی ایہناں نوں چیز دسی ہے نا، اسی الحمدللہ اوہی اسی لئی۔ رکشے تے آؤندا رہیا تے اوہی چیز جیہڑی اسی آکھے نیں نا چاچے نے، اسی اوہی مطلب اسی لائی۔ تے اچھا۔ اچھا، اور اس چینل دے تھرو جیہڑا وی کوئی بندہ آوے دا ساڈے ول، عثمان دا ناں لے دا چینل دا، اسی اوہنوں خصوصی ڈسکاؤنٹ وی کراں دے۔ پتھر دیاں سیمپل لگے نیں، ہن تہانوں دکھا لینے آں۔ ساریاں نوں جیہڑا لو ریٹ ہے نا پتھر دا، اوہ سنی گرے ہے۔ اس توں بعد ایہہ تھلے بارڈر موجود نیں، تسی جیہڑا وی پسند کردے ہو اوہناں نوں، اگر نہیں ایہناں کول موجود تے ایہہ تیار کر کے دے سکدے نیں۔ ایہہ بارڈر اپنا خود تیار کردے نیں۔ ایہہ ویکھیا جے تازہ۔ ارے۔ Telephone number. اس توں علاوہ ڈیزائننگ پھل نیں، ایہہ وی خود تیار کر سکدے نیں، جیہڑا تہانوں پسند ہووے۔ اس توں بعد ایہہ جیہڑی ہے نا گورنمنٹ the list ہے، سنی گرے 47 فی فٹ، سنی وائٹ 57 روپے۔ تے اگر تسی آؤندے ہو نا، مطلب چینل دے تھرو آؤندے ہو، تہانوں ایہدے وچ ڈسکاؤنٹ ہووے گا انشاءاللہ۔ تے باقی تہانوں پتھر دے نال تہانوں اوہدا ریٹ دسنے آں۔ ایہہ 70 روپے۔ 70 روپے فٹ۔ ہاں۔ ایہدا ریٹ کی ہے؟ سو، ایہدا ایہہ ہے 115۔ کیہڑا؟ سویرے دا 70۔ ایہہ دوسرے نمبر۔ دا 62 روپے ریٹ ہے۔ ہاں۔ اور اس سے اگے ایہہ مارکیٹ وچ نہیں آ رہیا۔ اس طرح 90 روپے ریٹ ہے۔ اچھا۔ اس سے اگے لائٹ زیبرا ہے۔ اچھا۔ اس دا 54 روپے ریٹ ہے۔ اچھا۔ اگے بوٹی سینا فینسی ہے، اس دا 95 روپے ریٹ ہے۔ اچھا۔ اگے جنگل گرے ہے۔ اچھا۔ اس دا 60 روپے ہے۔ جی۔ اگے ریڈ اینڈ وائٹ ہے، اس دا 95 روپے ریٹ ہے۔ اچھا۔ اگے جیٹ بلیک ہے، اس دا 90 روپے ریٹ ہے۔ اگے وائٹ ہے، زیارت وائٹ، اس دا 250 روپے ریٹ ہے۔ اچھا۔ ملکی وائٹ ہے، جی۔ اس دا 65 روپے ہے۔ جی۔ اگے گرین ہے، اس دا 100 روپے ہے۔ اچھا۔ اگے پنک ہے، اس دا وی 100 روپے ہے۔ اگے ڈارک زیبرا ہے، ایہہ وی 60 روپے ہے۔ اچھا۔ اگے ٹپی ہے، ایہہ 75 روپے ہے۔ جی۔ اگے ایہہ وی ڈارک زیبرا ہے، 60 روپے ہے۔ اگے گولڈن ہے، ایہہ 80 روپے ہے۔ اگے انڈین گرین ہے، ایہہ 500 روپے پر فٹ۔ اچھا، اچھا۔ اگے ٹپی ہے، سن ٹپی، ایہہ 65 روپے ہے۔ اچھا۔ اگے گرے ہے، ایہہ 45 روپے۔ 45۔ پتھر the rate sheet سارا مک گیا تے تہانوں پتہ لگ گیا پتھر the rate کی سی۔ تے تسی انشاءاللہ ویڈیو دے تھرو آؤ گے تے تہانوں ہور ایہدے وچ کنسیشن ہووے گی انشاءاللہ۔ تے ہن ایہناں کول اجازت چاہنے آں۔ تے ایہہ نوناں والی کھاریاں تے ڈینگا روڈ ہے نا، اوہدے سینٹر چ موجود ہے نوناں والی۔ تے ایہہ تھوڑا جیہا ہٹ کے ہے، مطلب ایہناں دے جیہڑی ہے نا اخلاق، اوہدی وجہ دی اتھے گاہک الحمدللہ ختم نہیں ہوندے۔ تے ایہہ جیہڑا چیز دسن دے، اوہ وی لین دین دے انشاءاللہ۔ ایہہ مطلب اسی ایہناں کول گئے تے جیہڑی چیز ایہناں نوں دسی اے نا، اوہ ای دتی اے۔ تے اوہ مطلب پریشانی والی کوئی گل نہیں، تے تہانوں مناسب ریٹ لبھے گا۔ تے سانوں اجازت دیو، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔